دعا برای ظهور امام زمان علیه السلام. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد وعلى وعدين فعلا وعلى محمد صل على محمد وعلى محمد ما تركوا زبان وقل على صلى الله عليه مختصر دن دوتي فقط نام لست شامل ہو گئے کربلا تجاک شام تئیں پہلا لفظ مسائل دا جرا رومن آیا ہے بھین تے بھیران کلو عجیب ساری عملیاں بھین کو محمل دی سواری بھیرا کو سام دی سواری جڑا سام تے ہا او سوکھا ہا جڑی محمل چھائی ہو رکھی بزرگ ذاکر مرحوم احمد بن بھٹی او دعا بی بی آدھی ہے کھڑے سامنے قاتلہ او میڈے
میری آنکھیاں تو